بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد، سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ فأعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی ہور شریک نہ سانی کائیے۔ مرغی دے وچ انڈا نہ روشن دانس دا، روزی اوتھے دیندا ایک نگران اس دا۔ ڈائی کیتی فٹ تے رکھیا سچائے، باہر نکلیا چوں چوں کردہ بچائے۔ بلی ویکھ کے ماں ول نسدا پجدائے، آ گیا دشمن مانو دسدائے۔ سجن دشمن دیئے کنے گل سمجھائیے، سانجی ہور شریک نہ سانی کائیے۔
پتھر دے وچ کیڑا نہ ڈنڈی بنائے رزق پیا اوتھے کھاندا ون سونائے نہ کوئی کھڑکی گیٹ نہ رستہ جاندا اے ہر ویلے پیا ساوے پتے کھاندا اے نرم نرم اے کیڑا پتھر چ وسدا اے پتھر دے وچوں نکل کے گلاں دسدا اے اکو دی بس اوتھے پہنچ رسائیے سانجی ہور شریک نسانی کائیے اکو پھل نو چوسیا پونڈ تے مکھیاں نے ونڈاں دوواں وچ مولا وکھریاں رکھیاں نے مکھیاں بناون شہد تے پونڈ چ زہرانے زہر تے شہد دیاں وی کٹھیاں نہرانے پائپ لینا دیاں کیویں محفوظ رکاوٹانے خالص شہد نہ بالکل زہر ملاوٹانے او زہر تے شہد دی کنے ونڈ بنائیے سانجی ہور شریک نسانی کائیے او پیکنگ ماندے پیٹ دی کوپ اندھیرے نے جوڑ پہ جوڑ دے سوہنے بندیا تیرے نے کاریگر پیا گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے پیچھے مار کھا جاتی ویکھو اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی پانی دا ایک نطفہ تو گل سمجھائیے سانجی ہور شریک نسانی کائیے اوے چل ذرا ہن ویکھ تو مجھاں گاوانو گوبر خون پیشاب دی اونا تھاوانو پیٹ چ خون پیشاب دیاں جو نارانے کالے تھنا وچوں نکلیاں چٹیاں تارانے مکھن دودھ ملائیاں بندیا رجنائے جدوں بلاوے مالک کنڈ کر پجنائے او غنی اسی منگتے شک نہ رائیے سانجی ہور شریک نسانی کائیے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بادہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے
اس پرفتن دور دے اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، ذکر اور دعا والی زندگی بہت ہی زیادہ مبارک اور کامیاب زندگی۔ ذکر اور دعا دے اندر زیادہ فرق نہیں، ذکر بھی اللہ دی یاد ہے اور دعا بھی اللہ دی یاد ہے۔ ذکر اندر بھی انسان اللہ دی پاکی عزت عظمت اور شان بیان کر دے، دعا دے اندر بھی اللہ دی قدرت اور اس دے اختیارات نو بندہ تسلیم کر دیا ہویا، او دے سامنے اپنی بے بسی دا اظہار کر کے او دے کولو سوال کر دے اور او دے کولو التجا کر دے اور او دے کولو منگ دے۔ بعض اہل علم نے ذکر اور دعا دے اندر فرق کرنے دی کوشش کی تھی اور ایک حد تک اچھی کوشش ہے کہ ہر دعا ذکر نہیں ہوندی تے ہر ذکر او دعا نہیں۔ ذکر دے اندر اللہ رب العزت دیا نام اور خالق کائنات دی عزت عظمت اور شان و شوکت دا اظہار ہوندے، جبکہ دعا دے اندر اس دے نال نال انسان اللہ کو سوال کر دے اور اپنی طلب دا اظہار کر دے۔ مثال دے طور پہ سبحان اللہ رب العزت دا ذکر ہے اور اللہم اغفر لی اے دعائے، اس دی اندر بندے نے اللہ رب العزت کو بخشش دا مطالبہ کیتا ہے اور معافی دا سوال کیتا ہے۔ بہرحال اہل علم اے فرق بیان کر دینے، لیکن بعض احادیث نے اندر پڑھے ہے کہ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ان جیسے تمام کلمات نو پاک پیغمبر علیہ السلام نے دعا قرار دیتا ہے، جی میں سلسلہ حدیث سیاہ دے اندر روایت ہے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ بیان فرماندے نے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے افضل الذکر لا الہ الا اللہ و افضل الدعاء الحمدللہ۔ پاک پیغمبر فرماندے نے لوگو سب تو افضل ذکر جڑا لا الہ الا اللہ اور افضل دعا جڑی الحمدللہ۔ حالانکہ اللہ دا ذکر دے اندر ہے مگر پاک پیغمبر نے دعا بھی آکھے ہے۔ اللہ اکبر، اللہ غور کر سونے توجہ کرنا۔ ان بعض لوگاں دی عجیب و غریب دی ذہنیت بن جاندی ہے۔ اللہ اکبر، اللہ کسے نو ایتھے پڑھن واسطے کوئی ذکر دس دیو کوئی دعا دس دیو نا، اگو جواب آندا ہے حضرت بڑی مشہور دعا ہے، ایتھے بڑا مشہور ذکر ہے تے سارے لوگ ہی کر دینے، مینوں کو غیر معروف جہا وظیفہ دسونا۔ اللہ اکبر، اللہ جڑا میں کراں تے وارے نیارے ہو جان۔ غور کریوں سونے توجہ کری میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان شرح سننا حدیث نمبر 1273۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ بیان فرمان دینے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایک دن حضرت موسیٰ علیہ السلام نے عرشاں والے رب اگے التجاواں کی دیا، اللہ سوڑیا مینوں کوئی ایسا ذکر دسو کوئی ایسی دعا دسو جڑی میں کردہ رہاں۔ اللہ فرماندے نے موسیٰ پڑھیا کر لا الہ الا اللہ، پڑھ لو کچھ نہیں ہون لگا، لا الہ الا اللہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ، جس بندے دے آخری کلمات لا الہ ہوں گے پاک پیغمبر فرماندے نے اللہ انہوں جنت عطا فرمائے گا۔ حضرت موسیٰ علیہ السلام فرماندے اللہ سونے کوئی ذکر دس
کوئی دعا دس جڑی میں کرا. اللہ فرماندے نے موسیٰ پڑھ لا الہ الا اللہ. حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے اللہ سونیا اے تے عام لوگ بھی پڑھ دے نے, اے تا عامی لوگ بھی پڑھ دے نے, سارے لوگاں نو اس ذکر دا پتہ ہے لا الہ الا اللہ دا. اللہ سونیا کو مینوں اور خاص ذکر دسیے. اللہ رب العزت فرماندے نے موسیٰ اللہ اکبر. اللہ فرمایا ترازو دے دو پلڑے ہوون, ایک پلڑے دی اندر 7 زمیناں رکھ دیتیاں جان, دوسرے ایک پلڑے دی اندر 7 زمیناں تے میرے تو علاوہ 7 آسمان رکھ دیتے جان, تے دوسرے پلڑے دے اندر اے لا الہ الا اللہ دا ٹکڑا رکھ دیتا جائے. زمین و آسمان نالو اے دا وزن زیادہ ہو جائے گا, اے دا وزن زیادہ ہو جائے گا. اللہ اکبر. اس واسطے کسے ذکر نو اے نہ سمجھے بڑا مشہور ذکر ہے, اے عام لوگ بھی کر دینے. اللہ اکبر. لو دی افادیت پاک پیغمبر دی احادیث وچوں پڑھیا کرنا, او دی فضیلت اہمیت کتنی ہے غور کر سونیا توجہ کرنا. اللہ اکبر. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اس حدیث دو بات آیا ہو گئی. کسے بھی ذکر نو حقیر نہیں سمجھنا چاہیے. سبحان اللہ پڑھے دا مقام وکھر ہے, الحمدللہ پڑھے دا مقام وکھر ہے, لا الہ پڑھے دا مقام وکھر ہے, اللہ اکبر پڑھے دا مقام وکھر ہے, اللہ اکبر. یا حیو یا قیوم پڑھے دا مقام اپنائیے. غور کر سونیا توجہ کر. میرے پاک پیغمبر علیہ السلام دی حدیث وچوں جس ذکر دا اج میں تذکرہ کرنا جانا, اللہ رب العزت نے اس آیت اس دعا نو قرآن مجید دے اندر حج دے مسائل دے اندر اللہ رب العزت نے ذکر فرمایا ہے. اللہ اکبر. غور کریوں سونیا توجہ کرینا. اللہ اکبر. لو کیسیاں قبولیت والیاں گھڑیاں نے جتے انسان جاندہ ہے. اللہ اکبر. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اگر حلال کمائی دے نال انسان بیت اللہ دے اندر چلا جائے, اللہ میرے پاک پیغمبر فرماندے نے بیت اللہ تے نظراں پیندیاں جان, اللہ زندگی دے پچھلے سارے گناہ معاف کر دیندے نے. اللہ اکبر. غور کر سونیا توجہ کرنا. میرے پاک پیغمبر علیہ السلام تی اللہ دا قرآن نازل ہو رہے ہیں. اس دعا دے اندر او خزانے چھپے ہوئے نے, انسان صدیاں بھر منگدا چلا جائے او خزانے نہیں مل سکدے جڑے انسان ایک دعا کر کے اللہ کو لو منگ لیندے. فرمایا ربنا آتینا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنتا وقنا عذاب النار. اللہ اکبر. دعا دا آغاز ہو رہے اے ربنا ربنا, اے میرے ربا عرش والے ربا. صحیح بخاری دے اندر اللہم ربنا دے بھی الفاظ موجود نے. اللہ اکبر. اللہ غور کری سونیا توجہ کرینا. اللہ رب العزت دا صفاتی نام رب اسم اعظم دے زمرے دے اندر ہوندے تے اللہ بھی اسم اعظم ہے. اللہ اکبر. اللہ میرے پاک پیغمبر فرما دینے لوگو جیڑا بندہ اسم اعظم اللہ دا نام لے کے دعا کرے گا اللہ دی دعا رد کردہ. اللہ دعا رد نہیں کردہ. اے دی اندر ایک نہیں بلکہ 2 اسم اعظم دا ذکر ہے. غور کرنا توجہ کرنا. اللہ اکبر. اللہ فرمایا اللہم ربنا آتینا فی الدنیا. غور کریوں سوڑیا توجہ کرینا. انسان عرشاں والے رب دے سامنے کتنا عاجز ہو جاندہ ہے, کہندہ ہے ربنا اے میرے ربا تو داتا ہے میں منگتا ہوں. اللہ تو حاجت روائے میں حاجت مندہ. اللہ سونیا تو مشکل کشائے میں مشکلان دے اندر کھریا ہوئے ہوں. اللہ سونیا تو 17 ماما نالوں وعد کے پیار کرنے. اللہ میں تیرے بوئے تے آگے
گیا وا ربنا ربنا دیاں صداواں انسان بلند کردا پے اگلا لفظ آتینا اللہ سونے مینوں عطا فرما دے غور کریو سونے توجہ کری میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تی اللہ دا قرآن نازل ہو رہے اجے انسان سوال کردا ہے اللہ ولیاں نو ولایت تو عطا کیتی نبیاں نو نبوت تو عطا کیتی اللہ رسولاں نو رسالت تو عطا کیتی ہے اللہ سونےاں ساری کائنات دے اندر ویکھ کیویں تو رونقاں لا چھڑیاں نے اللہ سونےاں میں بھی تیرے اگے التجا کرنا اللہ مینوں بھی عطا فرما دے بولو بندیا کی منگنے کہندا فی دنیا حسنا اللہ میری دنیا چنگی بنا دے اللہ میری دنیا چنگی بنا دے اللہ اکبر دنیا تے دنیا ہی نا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں اللہ اکبر دنیا ایک مسافر خان ہے اور ان لوگاں مومن واسطے پاک پیغمبر فرماندے کہ قید خانے دی طرح دے غور کرنا ذرا توجہ کرنا مگر دنیا چنگی بن جائے دے ورگی ریسی کوئی نہیں اللہ اکبر اللہ رب العزت کو لو انسان سوال کر دے اللہ سونے میری دنیا چنگی بنا دے اللہ اکبر کی معنی غور کرنا حافظ ابن کثیر رحمہ اللہ بیان فرماندے نے فَإِنَّ الْحَسَنَةَ فِي الدُّنْيَا فرمایا جڑی دنیا دی چنگیائی منگنا اچھی دنیا دا مطالبہ کرنا من العافیہ والدار رحبت وزوجت حسنت ورزق واسع وعلم نافع وعمل صالح ومرکب حنین وصناع جمیل الى غیر ذالک پاک پیغمبر علیہ السلام تے نازل شدہ قرآن غور کر سونے حافظ ابن کثیر دی تفسیر بیان پہ کر دینے اللہ اکبر فرمان دینے انسان جڑا دنیا دی اندر منگ دے آتینا فی الدنیا حسنا اللہ میں نو دنیا چنگی دے دے کی مانا اللہ اکبر فرمایا اللہ میں نو عافیت عطا فرما دے اللہ میں نو بیماریاں تو عافیت دے دے اللہ میں نو ٹینشنت تو عافیت دے دے اللہ رشتے داران دیاں شرارتاں تو میں نو عافیت دے دے اللہ گوانڈیاں دیاں شرارتاں تو میں نو عافیت دے دے اللہ محلے داران دیاں شرارتاں تو میں نو عافیت دے دے اللہ جتنیاں بھی پریشانیاں تیرے نزدیک دکھ مصیبتاں لعنت و عافیت عطا فرما دے دوسرے نمبر تے کی فرمان دینے ودار رحبت اللہ سونےاں دنیا چنگی کرنی تے مینوں کھلا مکان دے دے اللہ کھلی حویلی دے دے رہن واسطے چنگی جگہ دے دے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اس بندے دی عزت عظمت تیرا شکریا کرو جس بندے نو اللہ مکان کھلا دے دے وے بیوی نیک دے دے وے سواری چنگی دے دے وے اللہ اکبر لائے تینی چیزاں دا مطالبہ کیتا جا رہے ہے وَزَوْجَةٍ حَسَنَةٍ فرمایا دنیا چنگی دے اندر بیوی بھی نیک مانگ دے وَرِزْقٍ وَاسِعٍ اللہ وسیع رزق عطا فرما دے وَعِلْمٍ نَافِعٍ اللہ میں نو ایسا علم دے جڑا نفع مند ہوئے وَعَمَلٍ صَالِحٍ اللہ میں نو نیکیاں کرم دی بھی توفیق دیمی وَمَرْكَبٍ حَنِيٍ اللہ میں نو چنگی سواری عطا فرما دے وَصَنَاعِ الْجَمِيلِ اللہ اکبر اللہ رے دے متعلق میرے پاک پیغمبر علیہ السلام دی حدیث دے متعلق غور کریو سونے توجہ کرینا اللہ اکبر اللہ حافظ ابن کثیر فرمان دے نے او ساریاں
خوبیاں جڑیاں اللہ دے نزدیک اس دنیا تے اچھائی دے زمرے اندر ہوندیاں نے انسان ایک جملہ بولدا ہے ربنا آتینا فی الدنیا حسنا اللہ اس ساریاں دیاں ساریاں خوبیاں اس بندے دی جھولی وچ پا دیندے نے اللہ دی جھولی چ پا دیندے نے یہ ساریاں دیاں ساریاں خوبیاں جڑا انسان اللہ کو لو اے دعا کردہ ہے ربنا آتینا فی الدنیا حسنا اللہ میری دنیا چنگی کر دے ایک تے نا ریل پیسے دی ریل پیل منگنا کوٹھیاں بن جان بنگلے بن جان اللہ اکبر اور پھر اپو اپنی ضمیر دی بات ہے جو تیرے دل دی آواز ہونی ہے خالق کائنات دے ہاں تے وہی پہنچنی ہے نا اور کرنا ذرا توجہ کرنا اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم غور کریوں سونے توجہ کرینا اس آیت دا اگلا ٹکڑا فرمایا وَفِي الْآخِرَةِ حَسَنًا اللہ سونے دنیا تا چنگی کر دے اللہ دے نال نال میری آخرت بھی چنگی کر دے اللہ اکبر سونے آخرت دا دن کتنا خطرناک دن ہوئے گا او دن اللہ رب العزت کو لو آخرت دی اچھائی منگ لیجئے میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں فرمایا یوم یفر المرء من اخیہ و امیہ و ابیہ و صاحبتہ و بنی او دن کوئی کسے دا ساتھ نہیں دے گا ماں اپنے پتر نو نہیں پہچانے گی باپ اپنے بیٹے نو نہیں پہچانے گا اولاد اپنے ماں باپ دا ساتھ نہیں دے گی اللہ اکبر اتنیاں پریشانیاں دا عالم ہوئے گا بابا جی آدم بھی جواب دے دیں گے حضرت نوح بھی جواب دے دیں گے حضرت موسیٰ تے عیسیٰ بھی جواب دے دیں گے اور جتھے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولے اور یوسف تے یونس لکن سارے اولے اور ہر ایک پیغمبر ایہو بول بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا محمد نو چھڑیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا اللہ اکبر انسان سوال کر دے اللہ سونے آخر چنگی کر دے کہ میں آخر چنگی ہوئے گی جدوں سورج ایک میل دے فاصلے تے ہوئے گا زمین تانبے دی طرح تپری ہوئے گی انسانیت پسینے اندر ہوتے کھا رہی ہوئے گی ادھروں تو آخر چنگی ہو رہی ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں میں عرصہ والے رب دے سامنے سر سجدے اندر رکھ دیاں گا او کلمات اجے میں محمد نو یاد نہیں نے جڑے میرا رب میں نو سکھائے گا او کلمے میں بولاں گا اللہ فرمان کے ارفع راسا کے سونیا سار تا چک ذرا سار اٹھا سال تو تا سونیا سوال تو کر عطا میں کراں گا سونیا سفارشاں تو کر قبول میں کراں گا اللہ اکبر اللہ غور کر سونیا اوتھے جس بندے نو میرے پاک پیغمبر دی سفارش نصیب ہو گئی اے دے نال ود کے اور چنگیائی کیڑی ہو سکدی ہے او دے نصیباں دی کیا بات ہے او دے مقدراں نو سلام ہے اس واسطے عرشاں والے رب کولوں کثرت نال دعا کرے اگر اللہ جتھے دنیا چنگی دیویں وفی الآخرۃ حسنا اللہ میری آخرت بھی چنگی بنا دے اللہ میری آخرت بھی چنگی بنا دے اگلا آخری حصہ غور کریوں سونے توجہ کرینا اللہ اکبر کی فرمایا وَقِنَا عَذَابَ النَّارِ
اللہ سونے مینوں محفوظ فرما لے اللہ سانو بچا لے اللہ سونے جویں تو ابراہیم نو اگ تو بچایا ہے اللہ جویں نبی یونس نو مچھی دے پیڑ چو بچایا ہے اللہ جویں یوسف نو کھوہ دے وچوں بچایا ہے جویں نبی محمد نو مشرکین دیاں تلواراں دے کولوں بچایا ہے اللہ سونے جویں تو ان لوگاں دیاں حفاظتاں کیتیاں اللہ میری بھی حفاظتاں فرما اللہ سونے مینوں بھی نہ پریشانیاں تو نجات دے دے اگلا جملہ واقعنا عذاب النار اللہ سونے دنیا دیاں ٹینشناں تے مک جان گیاں اللہ جدوں اس دنیا نو چھوڑ کے جانا ہے قبر اندر جانا ہے حشر اندر جانا ہے اللہ مینوں جہنم دی اگ تو بچا لے اللہ مینوں اگ دے عذاب تو بچا لے اللہ اکبر اللہ غور کرو سونے توجہ کرنا میرے پاک پیغمبر فرماندے نے لوگو ایک قبر جہنم دے گڑیاں وچوں ایک گڑ ہے تے جنت دے بغیچیاں وچوں ایک باغیچہ ہے اللہ اکبر اعمال برے ہون گے تے ایتھے ہی جہنم وارد ہو جاندی ہے اعمال اچھے ہون گے تے ایتھے ہی جنت دیاں خوشبوواں لگ پیندیاں نے اس واسطے عرشاں والے رب کولو دعا کرے کر وقنا عذاب النار اللہ سونے مینوں اگ دے عذاب کولو محفوظ فرما لے اللہ مینوں اگ دیاں سختیاں کو محفوظ فرما لے دعا کریا کر ربنا آتینا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنتا وقنا عذاب النار میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے اللہ اکبر اللہ سننے ابو داؤد دے اندر حدیث نمبر 792 تے 93 اللہ اکبر اللہ غور کریوں سونے توجہ کرینا میرے پاک پیغمبر علیہ السلام دے کول ایک صحابی آیا ہے آگے سوال کردہ کیف تقول فی الصلاۃ اللہ اکبر اللہ پاک پیغمبر علیہ السلام نے اس بندے کو سوال کیتا جڑا بندہ آیا ہے پاک پیغمبر فرماندے نے کیف تقول فی الصلاۃ اے میرے صحابیان والے تو نماز اندر کی پڑھنا ہے کہندا قال اتشہد واقول پاک پیغمبر علیہ السلام نو کہن لگا سونیا محبوبا شروع تو نماز دسی میں فاتحہ پڑھنا وا تسبیحات پڑھنا تشہد پڑھنا وا نال کہنا اللہم انی اسالک الجنہ واعوذ بک من النار پاک پیغمبر جی میں عرشاں والے رب نو اے کہنا وا اللہ مینوں جنت دے دے تے جہنم تو آزاد کر دے میرے پاک پیغمبر علیہ السلام نے گل سن لئی ہن اگلی گل کی کر دے کہندا اما انی لا احسن سونیا محبوبہ مگر او دعاواں مینوں یاد نہیں نے جیڑیاں تسی پڑھ دے ہو جیڑیاں تسی پڑھ دے ہو یا جیڑیاں دعاواں میں معاذ ابن جبل نو پڑھ دیاں ویکھے ہے او گنگنان دے ہی رہندے نے او دعاواں پڑھ دے ہی رہندے نے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان لگے او میرے صحابیہ اسی بھی دے نزدیک نزدیکی دعا منگنے او کیڑی دعا میرے پاک پیغمبر فرمان دے نے اسی پڑھنے یا ربنا آتینا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنا وقنا عذاب النار میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم غور کریوں سونے یا توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے نماز اندر دعا پڑھیا کرو اے کامیابی دی ضمانت ہے کامیابی دی گارنٹی ہے پوچھو گے دلیل کی اللہ دا قرآن سورہ آل عمران تے آیت نمبر 185 اللہ فرماندے نے فمن زحزح عن النار
النار وأدخل الجنة فقد فاز۔ اللہ رب العزت فرما دینے لوگوں جیڑا بندہ جہنم تو بچا کے جنت اندر داخل کر دیتا گیا فقد فاز، وہ بندہ کامیاب ہو جائے گا۔ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا، تے اس دعا دے اندر اللہ کو لو جہنم دے اگ دی پناہ منگی جا رہی ہے۔ اللہ سونیا مینوں آخرت چنگی دے، نیکاں دا ساتھ دے، جنت اندر مکان دے تے جہنم تو بچا لے۔ اللہ رب العزت بندے دی اگر دعا قبول کر لین تے انسان واسطے کامیابی قرآن کہندا ہے فقد فاز، وہ بندہ کامیاب ہو جائے گا۔ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ، فرمایا دنیا تے دل نہ لایا جے، دنیا تے 4 دنوں دی زندگی ہے، اور نہ دھوپ رہنی نہ چھاں بندے آ، نہ پیو رہنا نہ ماں بندے آ، ہر شے نے آخر مٹ جانا، بس رہنا رب دانا بندے آ، نہ دھوپ رہنی نہ چھاں بندے آ، اجڑے پھل سویرے کھڑ دینی، سب شام نو مرجھا جاندے، او تیرے دعوے وعدے سب بندے آ، ایک پل وچ روند مٹا جاندے، تو مینو مار مکا بندے آ، تو مینو مار مکا بندے آ، ہر شے نے آخر مٹ جانا، بس رہنا رب دانا بندے آ، تو منہ تھی رب رب کرنا ہے، کدی دل اپنے چوں کرے آ کر، جو کچھ قرآن نے دسے آئے، کدی اس تے عمل بھی کرے آ کر، دنیا کچھ دناں دی ہے یہ تھاں بندے آ، ہر شے نے آخر مٹ جانا، بس رہنا رب دانا بندے آ، اج مٹی پیراں تھلے ہے، کل مٹی ہیٹھاں تو ہونا، جد پتا ہے سب نے ٹر جانا، پھر کا دے لئی رونا دھونا، پیاں اڈیک دیاں قبراں بندے آ، ہر شے نے آخر مٹ جانا، بس رہنا رب دانا بندے آ، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ اکبر، غور کریوں سونیا، توجہ کرینا، پاک پیغمبر دی زندگی دا لمحہ لمحہ اللہ دے ذکر اندر گزریا کردا، پاک پیغمبر علیہ السلام اعلیٰ تو اعلیٰ الفاظ اور انداز دے اندر اللہ رب العزت دا ذکر فرمایا کر دے، اور میرے پاک پیغمبر بہت ساریاں دعاواں میں پڑھیا کر دے، غور کریوں سونیا، توجہ کرینا، انہاں ساریاں دعاواں وچوں جڑی کثرت نال میرے پاک پیغمبر دعا پڑھیا کر دے سن، صحیح مسلم حدیث نمبر 2690 نمبر روایت ہے، سألک تعدت انسن ای دعوتی کان یدو بہا نبی صلی اللہ علیہ وسلم اکثر، حضرت قتادہ رضی اللہ تعالی، حضرت انس میرے پاک پیغمبر دے خدمت گزار کون انس ہے، پاک پیغمبر دی 10 سال خدمت کیتی ہے، 10 سال میرے نبی دیاں جتیاں سدیاں کیتی ہیں، 10 سال میرے پاک پیغمبر نو مسلے بچھا کے دیتے نے، 10 سال میرے پاک پیغمبر نو وضو واسطے پانی مہیا کر دے رہے نے، پاک پیغمبر دے لیل و نہار دے گواہ حضرت انس رضی اللہ تعالی، حضرت قتادہ رضی اللہ تعالی سوال کر دینے، فرمان لگے انس دس یار، پاک پیغمبر علیہ
सलातो वसलाम कसरत नाल केड़ी दुआ पढ़िया करदे सन। हजरत अनस रज़ियल्लाहु ताला फरमांदे ने काला काना अक्सरो दावतिन यदू बिहा। पाक पैगंबर अलैहिस्सलाम जेड़ी कसरत नाल दुआ पढ़िया करदे सन ओ ऐसी अल्लाहुम्मा आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन वकीना अज़ाबन नार। हजरत अनस फरमांदे ने पाक पैगंबर दी बड़ी महबूब दुआ है। पाक पैगंबर नूं इहदे नाल बड़ी मुहब्बत है। अल्लाह अकबर ते सोहणिया जेड़ी शै नाल पाक पैगंबर नूं मुहब्बत है जे तू भी मुहब्बत करेगा ते अल्लाह दा प्यारा बन जाएगा। अल्लाह दा प्यारा बन जाएगा। गौर करना मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने लोगो कायनात दे अंदर बसने वाले इंसानों जेड़ा बंदा जिदियां आदतां जिदी नाल मुहब्बत ते प्यार करेगा कल क़यामत वाले दिन ओदे नाल ही उठाया जाएगा। यार उस बंदे दी शान दे क्या कहने जिन्नू रफाकतां मिलन ते पाक पैगंबर इमामुल अंबिया दियां मिल जान। अल्लाह दा कुरान ऐलान फरमा रहे हैं अल्लाह उलाइका मल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबीना वसिद्दीकीना वशुहदाई वस्सालिहीना व हसुना उलाइका रफीका। अल्लाह नेक लोगां दियां रफाकतां देगा। किन्नू देगा? मन अहब्बा सुन्नती फकद अहब्बनी व मन अहब्बनी काना माइया फिल जन्ना। फरमाया लोगो जिन्ने मेरी सुन्नत नाल प्यार कीता इवें जिवें मैं मुहम्मद नाल प्यार कीता। जेड़ा मेरे नाल प्यार करेगा अल्लाह उन्नू जन्नत भी देगा मैं मुहम्मद दा गवांड भी देगा। अल्लाहु अकबर। सुन्नत दा समर तेनू रोज़े जज़ा मिलेगा। सुन्नत दा समर तेनू रोज़े जज़ा मिलेगा। इत्थे लोग कहेंगे ला मसीतड़ी हो गए हैं कच्छ च मुसल्ला ही रख लिया सूफी बन गए। अल्लाहु अकबर। मगर पाक पैगंबर दी सुन्नत ते अमल तू कर ले। सुन्नत दा समर तेनू रोज़े जज़ा मिलेगा। मदनी दी पैरवी कर सोहने दी पैरवी कर राजी खुदा मिलेगा। सुन्नत दा समर तेनू रोज़े जज़ा मिलेगा। सवा लख नबी खुदा दे वद वद के शान वाले अकसा दे विच खड़े हैं 17 बनान वाले पर मदनी बुराक वाला सोहना बुराक वाला तेनू अगे खड़ा मिलेगा। सुन्नत दा समर तेनू रोज़े जज़ा मिलेगा। महशर नु रब्बे नफसी कुल अंबिया बुले सन मां बाप सज्जन बेली एक दूजे तो मुलके सन पर उम्मत लिशाफ महशर उम्मत लिशाफ महशर तैनू सजदे पे आ मिलेगा। सुन्नत दा समर तेनू रोज़े जज़ा मिलेगा। इस वास्ते सोने दुआ पढ़ नबी दी सुन्नत समझ के पढ़। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी महबूब तरीन दुआ
سمجھ کے پڑھ، انشاءاللہ اللہ دنیا آخرت اندر ہی بھلائیاں نصیب فرما دے گا۔ غور کریوں سونے توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان صحیح مسلم دے اندر حدیث نمبر 2688 نمبر میں تلاوت کرن لگا۔ غور کریوں سونے ویرا توجہ کری، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگو اے دعا پڑھیا کرو، اللہ بیماریاں تو بھی شفاواں عطا فرما دے گا۔ اللہ لا علاج مرضا تو شفا عطا فرمائے گا۔ غور کرنا، حدیث میں مصطفیٰ بیان کرن لگے ہیں، آقا علیہ السلام دا صحابی حضرت انس رضی اللہ تعالی خادم رسول میرے پاک پیغمبر دا صحابی بیان فرمان دینے، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم آدھا رجولا من المسلمین، میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت انس رضی اللہ تعالی بیان فرمان دینے، پاک پیغمبر علیہ السلام ایک بیمار دی عیادت کرن واسطے جاندے نے۔ بیمار دی کی کرن جاندے نے؟ اوہ نہ جائے جب شک دی، پاک پیغمبر تا گئے نے نا، کی کرن گئے نے پاک پیغمبر؟ بیمار نو پوچھن واسطے گئے نے۔ اور اتنا پیارا عمل ہے، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے صبح دے وقت جیڑا بندہ کسے بیمار نو پوچھن واسطے جاندے او دی دلجوئی کردے، ان تسلی دیندے، حوصلہ دیندے، او دے اکندر دعا کردے۔ فرمایا شام ہوندیاں تک اللہ دے 70,000 نورانی فرشتے دے حق اندر رحمت دے بخشش دیاں دعاواں ہی کردے رہندے نے۔ اور جڑا شام نو کسے نو پوچھن لی ٹر جائے، فرمایا صبح ہوندیاں تک کہ رحمتاں برسدیاں رہندیاں نے، اور جنی دیر تک او دے کول بیٹھا رہندے ایویں کہ جویں کسے جنت دے ٹکڑے دے اندر بندہ بیٹھا ہے۔ اللہ اکبر، اللہ سانو تے کسے دی بیماری دا پتہ نہ چل جائے پھر اسی یوں آسڑ مچائی دیئے، اللہ معاف فرمائے۔ غور کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر فرمایا، آدھا رجلا من المسلمین قد خفت وسائر مثل فرقی، پاک پیغمبر علیہ السلام اس بندے دا پتہ کرنے واسطے گئے نا، کی ویکھیا میرے پاک پیغمبر علیہ السلام نے اتنے سک سک کے ہڈیاں دا پنجری بن گئے ہے۔ حدیث سے لفظ نے فرمایا جی میں چوزہ ہوندہ نا ایویں سک سک کے چوزے دی طرح بن گئے ہے۔ فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام انہوں فرمان لگے، حل کنت تدعو بشیء او تسالو ایاہو، پاک پیغمبر فرمان لگے او میرے ساتھیا مینوں تا انج لگ دے کہ تو رب کولو دعا کر کے اپنی کفیت بنا لئی، یا اللہ کولو سوال کر کے مصیبتاں تے بیماریاں مانگ لیاں نہیں۔ کالا نام کہنے لگا جی ہاں سونے گل تاہیں بھی ہے، کنتو اکولو، میں اللہ رب العزت دے سامنے اردہ کی تیاں، میں کیا اللہ سونے کل قیامت والے دن میں تیرا عذاب برداشت نہیں کر سکتا، اللہ میں تیری گرفت دے قابل نہیں ہوں، میرے کولو تنگیاں پہ تکلیفہ نہیں ہوں سیاں جانیاں، میرے کولو میدان حشر دیاں سختیاں برداشت نہیں ہونی ہے، میرے کو لو قبر قیامت دیاں ہو لاکیاں نہیں ہوں بکھیاں جانی ہے، اللہ سونے جو کرنا ہی تھی میرے نال کر لے، دنیا تھی میرے نال معاملے کر لو۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے، غور کریوں سونے توجہ کرینا، میرے نبی فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم سبحان اللہ سبحان اللہ، میرے پاک پیغمبر نے گل سنی تے اونچی آواز نال میرے رب نبو بول دینے، واہ اللہ تیری شان ہے، واہ اللہ تیری شان ہے، اور میرے صحابیہ کیوں جی گل پیا کرنا ہے، تو کدو دے فتنے برداشت کر سکنا ہے، کدو دیاں زمیشن سین دی تیرے اندر طاقت ہے، افلا کل تو تینو اے گل نہیں سی کہنی چاہی دی، بلکہ انج کہنا چاہی
چاہیدہ سی اللہم آتنا فی الدنیا حسنتاً وفی الآخرت حسنتاً وقنا عذاب النار۔ فرمایا میرے صحابی تو رب کو لو دعا کرے اللہ میری دنیا بھی چنگی کر دے تے اللہ میری آخرت بھی چنگی کر دے، اللہ میں قبر تے حشر دے عذاب سہن جوگا نہیں ہے، اللہ میں نو جہنم دے عذاب تو بچا لے۔ پاک پیغمبر علیہ السلام نے مسئلہ تے بیان کر دیتے ہیں، ان غور کرنا قال فدا اللہ لہو فشفاہو، صحابی بیان کر دے اس بندے نے پاک پیغمبر دے صحابی نے ایک دعا پڑھنی شروع کر دیتی ہے، اللہ نے دیاں ساریاں بیماریاں دور کر دیتی ہیں، اللہ نے نو دوبارہ صحت عطا فرما دیتی ہے۔ اللہ اکبر، اس واسطے سونے دنیا سے کتا کے کہتے ہیں کہ مر جائیں گے، اگر مر کے بھی چین نہ پایا تو کدھر جائیں گے، دنیا دے حالات تو کتا کے نہ کہ اگر مر گئی چنگا۔ اللہ اکبر، نہیں عرشہ والے رب کو لو دعا کرے کر ربنا آتینا، اللہ جی آج دکھ دیتا ہی تی اللہ آسانیاں بھی تو ہی کرنیاں نے، اللہ جی آج پریشانیاں نے تی اللہ ماحول بھی تو ہی سازگار بنا دینے نے، اللہ کو لو دعا کرے کر ربنا آتینا فی الدنیا حسنتاً وفی الآخرت حسنتاً وقنا عذاب النار۔ اللہ سونے دنیا بھی چنگی کر دے تے آخرت بھی چنگی کر دے۔ اللہ اکبر، سونے ویرا غور کر توجہ کرنا، چگلیاں کر دیاں ٹائم لنگا لینے، غیبتاں کر دیاں نگاہ لینے، گال مندہ کر دیاں لگا لینے، اگلیاں پچھلیاں گلاں کر دیاں وقت لگا لینے، اگر اس وقت دے اندر عرشاں والے رب کے التجاواں کردہ رہو، اللہ دی قسم رب کسے دا محتاج نہیں کرے گا، اللہ دنیا بھی چنگی کر دے گا تے اللہ آخرت بھی چنگی کر دے گا۔ غور کریو سونے توجہ کرینا، اتھے تعویذ بھی لٹکائے جاندے نے بیماریاں تو شفا واسطے، اتھے جناب بڑا کچھ کیتا جاندے بیماریاں تو شفا لین واسطے۔ اللہ اکبر، لوگ اپنا ایمان بھی خراب کر لیندے نے، مگر آج سونے میں کسے دی پگڑی اچھالندہ بھی نہیں ہاں، میں تے سدھا مسئلہ تیرے سامنے بیان کر رہے ہیں، چھاڑ اینا سارے آنو دولت دے ونجارے آنو، چھاڑ اینا عزت دیاں پکھے آنو، چھاڑ اینا شہرت دیاں پکھے آنو، عرشاں والے رب نال ڈائریکٹ کال تو ملال ہے، کر دے کسے کونے اندر بہ جا، بار مربے کام کردہ پہ اتھے بہ جا، جتھے وقت مل دائی اپنی زبان نو حرکتاں دے کے کیا کر ربنا آتینا ربنا آتینا فی الدنیا حسنتاً وفی الآخرت حسنتاً وقنا عذاب النار۔ غور کریوں سونے توجہ کر آئے کہ دی اور فضیلت دسا، اللہ اکبر کڈی شان والی دعا ہے، اللہ اکبر، اللہ میرے ویر غور کرنا ذرا توجہ کرنا، اللہ اکبر ایتا سارے جان دینے نا، مسلمان سب تو زیادہ جیڑی پاکیزہ حالت دیتے ہندی ہے وہ حالت احرام والی ہندی ہے، جدو انہیں احرام پایا ہندے دعا کرنے اللہ سارے انہی احرام بنن دی توفیق دے دے، اللہ سارے انہوں احرام پان دی توفیق دے دے۔ اللہ اکبر، غور کرو سونے توجہ کرنا، اللہ اکبر، احرام دی حالت ہوئے تے بیت اللہ دا سین ہوئے، سامنے مکہ ہوئے، بیت اللہ ہوئے، اللہ اکبر، غور کر سونے بابا سمسام تڑپیا فرما دینے، اللہ مدت گزری اسک دے انو اجوگی سانگ بنا
जान नू जी करदा और तेरे घर दे दवाले नस नस के ओए अल्लाह फेरियां पान नू जी करदा ओए सफा मरवा तेरे शायर ने इन्ना दोवां विच मंगे आई शायर ने ओए मां हाजरा वांगो बेसबरी दियां फेरियां पान नू जी करदा अल्लाह मुद्दत गुजरी आ सिख दियां नू जोगी सांग बनान नू जी करदा अल्लाहु अकबर गौर करियो सोने तवज्जो करी ना ते जदों चले जाते ने मदीने दे अंदर पाक पैगंबर दे शहर दे अंदर सामने पाक पैगंबर अलैहिस्सलाम दी मस्जिद नजर आई ना उत्थे मुहब्बत दा इजहार करदे हैं की कहंदे ने जदों कंधां दिसन मदीने दियां ओए तैवां सारियां ठर दियां सीने दियां और दिलों हसद बुगज ते कीने दियां ओए वावा रगड़ मंजाइयां हुंदियां ने महबूबे खुदा दियां गलियां विच जिस वक्त रसाइयां हुंदियां ने ते जदों बैतुल्ला दा हज करके वापस आउण लगे ना दिल अंदर ऐसी खो पैंदी है ते अरसां वाले रब अगे इल्तजा करके रो पैंदे ने फरमांदे ने अल्लाह शहद हुन मैथों आया नी जाना हर दिल दी हसरत हुंदी है अल्लाह शहद हुन मैथों आया नी जाना जहाज़ां दा खर्चा बनाया नी जाना बुढ़ा बदन होया कमाया नी जाना पर छिंदा दिल भी मैथों मनाया नी जाना अल्लाह तू आपे यह दे ते एहसान कर दे ए दे मक्के वसन दे सामान कर दे अल्लाह हुकूमत रे आया नू फरमान कर दे कि इस नू ना कड्डो इस तो जाया नी जाना अल्लाह शहद हुन मैथों आया नी जाना हजरत अब्दुल्ला बिन साहिब बयान फरमाते ने समेतु रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम यकूलु मा बैन रुकनैनि रब्बाना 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 आतिना फिद दुनिया हसनतम व फिल आखिरति हसना वकिना अज़ाबन नार हर चक्कर दे अंदर बैतुल्ला दे गिरद जेड़ा चक्कर लिया जाता है रुकने यमानी तो लैके हजरे अस्वद तक दा जेड़ा फासला है इहदे अंदर पाक पैगंबर अलैहिस्सलाम दा सहाबी बयान फरमांदा है दोवां रुकना दे दरमियान मेरे पाक पैगंबर पढ़िया करदे रब्बाना आतीना फिद दुनिया एडी महबूब तरीन दुआए अहराम दी हालत बैतुल्ला दे सेन दे अंदर सामने बैतुल्ला दोवां रुकना दे दरमियान मेरे पाक पैगंबर दुआ पे पढ़दे ने ते तू भी पढ़िया करना रब्बाना आतीना फिद दुनिया हसनतम व फिल आखिरति हसनतम वकिना अज़ाबन नार पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी आगे आखिरी हदीस में बयान कर लगा गौर करना तवज्जो करना मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा फरमान मुस्नद अहमद दे अंदर हदीस नंबर 11981 नंबर रवायत है अल्लाहु अकबर ए भी रवायत हजरत अनस बयान फरमांदे ने मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा खादम अल्लाहु अकबर गौर करियो सोने
توجہ کرینا اللہ اکبر پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی بیان فرما دے نے کہ میں پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو دیکھیا پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی بیان کر دے وکان انس اذا اراد یدعو بدعوۃ دا بها فرما دے نے جدوں بھی حضرت انس کوئی دعا کیتا کر دے یہ دعا نہ لازمی پڑھ دے ربنا آتینا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار حضرت انس رضی اللہ تعالیٰ کو سوال کیتا گیا انس جی تسی جیڑی بھی دعا منگنی ہوندی ہے اے دعا لازمی پڑھ دے ہو حضرت انس رضی اللہ تعالیٰ فرماندے نے لوگو میں انس کیوں نہ پڑھا میرا محمد جدوں بھی دعا منگیا کردا سی دعا پڑھیا کردا سی فَإِذَا أَرَادَ يَدْعُو بِدُعَاءٍ دَعَا بِهَا فِيهِ پاک پیغمبر علیہ السلام بھی جدوں دعا منگیا کر دے ادوں یہ دعا پڑھیا کر دے انس نے اس دن تو عادت بنا لئیے کہ آج تو بعد انس جیڑی بھی دعا منگے گا پاک پیغمبر دے طریقے دے مطابق ہی منگے گا سنت دے مطابق ہی منگے گا حضرت انس فرماندے نے سنت دی برکت اتنی سی میں جیڑی دعا کردہ سا اللہ قبول فرما لیندے سن اللہ اکبر غور کرو سونے توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی کہندے میں ورد بنا لیا اس دعا نو میں اپنی زندگی دا حصہ بنا لیا اس دعا نو میں اوڑنا تے بچھونا بنا لیا اس دعا نو اس واسطے سونیا تیرے اگے بھی پیغام اے ہوئی ہے پاک پیغمبر علیہ السلام نے جدے نال محبتاں کی دیاں نے صحابہ اکرام نے جنہوں اپنی زندگی دا حصہ بنا ہے تو بھی اس دعا نو اپنی زندگی دا حصہ بنانا تے عرشاں والے رب اگے صبح شام رو کے دعا کریا کر ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار آج دا جمعہ یاد رہے گا اوکھا تے نہیں اللہ اکبر اللہ سونیا دنیا بھی چنگی کر دے تے اللہ آخرت بھی چنگی کر دے اللہ مینوں اگ دے عذاب کولوں بھی بچا لے اللہ اکبر اللہ فرمایا لوگو عرشاں والے رب کولو دعا کریا کرو منگیا کرو رب کولو منگیا جائے اللہ راضی ہوندا ہے فرمایا جڑا میرے کولو نہیں نہ منگدا میں اودے نال ناراض ہو جانا اس واسطے انہوں ناراض نہ کرو بلکہ اودے کولو منگیا کرو اس نو راضی کیجئے اللہ اکبر اللہ اے مختصر جے الفاظ نے انہاں نو اپنی زندگی دا حصہ بنا لو اللہ رحمت و توفیق دے نال اللہ اکبر اللہ نہ ایک کسے نے نہ ایک کہانیاں نے پاک پیغمبر دی احادیث میں تیرے سامنے بیان کیتی ہے اللہ اکبر اللہ احادیث تے عمل کر کے اگر تو اس نو اپنی زندگی دا حصہ بنا لیں گا میرا ایمان ہے تو مٹی نو ہاتھ لائیں گا اللہ انہوں بھی سونا بنا دے گا اللہ کو دعا ہے اللہ میرا تیرا بھلا فرمائے وما توفیقی الا باللہ